نبی پاک دا فرمان اکھیں تے لیکن اللہ سونا ہمسائے دے عذاب نہ دے۔ ایک ہمسائے دا سائڈ تے 20 کلے ہے، بائے غریب ہمسائے دا ایک 1.5 کلہ ہے، 1.5 وگا ہے تے اون دے وچ دوجے ہمسائے کو بنن واسطے اپنا یہ سارا سفیدہ لا دیتاس بھی ایندے کول آیا کہ تیرے اے تے چھاں تو محسوس اے تے چھاں اسی ایندی جڑے نا دو کن لگا وہی تھی وے نا اگے ہے رقبہ تھوڑا والا این نبی پاک دا فرمان ہے کہ اگر میں جائیداد دا حصہ اگر رکھی چیا تو پہلا نمبر ہمسائے دا ہو گیا یہ جہاں ہمسایہ تو نہ ہوئے نا اے تے میں سمجھ بندہ اکیا پیا ہو نال ہمسایہ تو ہمسایہ نہیں ہو تو میری سمجھ عذاب ہے ای کو جڑا وہاون لگا محنت کیتی یار خدا دا خوف کرنا وہا اگے رقبہ تھوڑا جا چھاں کھاوے سی یہاں کہنے جی تو کرنی آمنی میرے کن وجنی ہن انصاف تسا کرو چھاں انتیاں دی پہ جے پرہاں دی پہ پرلی سائڈ والا ہمسایہ تو انتہے چھاں کوئی نہیں میرا اللہ پاک بس تیرے کو التجا ہے باقی غریب ہمسایہ کے کر سکتے کچھ کر سکتے کہنا ذرا طاقت رکھ دن ہوں انہاں کو اگر کھیچے کپیچن دا خاص کر کوشش یہ ہوندی ہے جیڑے کام تو ہٹکیا ونجے وہ کدے ہی نہ کرے سن سارے بالکل نال ایک درخت آ جڑا ایڈا سا کو ذلیل کریندا ہے ایڈا ذلیل کریندا مطلب چھاں دے حوالے نال اتھاں کنال پوری وہی دی نہیں تھیندی منتا کر کر تھکان نہیں کپیا گیا یہ روزانہ کھڑا جھوٹے دے خدا دی لعنت ہوئے او جرلے اللہ کن دعا منگی میں کہ میڈا اللہ ای کو تباہ و برباد کر درخت کو ہمسایہ وت بھی ہمسایہ تا او درخت سک گئے واللہ درخت سک گئے با امر مجبوری اتو کٹ کے دھا گئے او وت بھی میڈی آختے نہیں کٹا گیا لہذا خدا را ہمسایہ دا خیال ای نہیں کرنا ہوندا کہ او کو بکھا دیکھو تو خوش تھی وہ تو ہاں ٹھرے ہاں ہوں کہ دھی چوت بک مردہ پئی ہوں بک مرن تے آ گئی اے خیال نہ رکھا کرو اے خیال ہی رکھا کرو او کو سارے طرفوں کیا تکلیف پہنچتی پئی اون دا ازالہ کہیں ریمڑے اللہ سونے آکھے میری تساں عبادت نہ کرندا اے مسلمان عبادت میری نہ کرندا میں معاف کر دے ساں حقوق لے بعد معاف کوئی نہ کرے ساں لیکن اے تو ہمسایہ دا حقوق آپ جزا لاگی اللہ تعالیٰ سارے کو توفیق دے